کھل گے رحمتاں دے در شیطان سب گئے جکڑ مومنانو سی فکر مولا تیرا لکھ شکر کھل گے رحمتاں دے در شیطان سب گئے جکڑ مومنانو سی فکر مولا تیرا لکھ شکر کتبہ علیکم الصیام آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے روزے دار نال سجنو رب نو کیسا پیار ہے روزے دار نال سجنو رب نو کیسا پیار ہے پیار وچ کراؤنا جد رب نے دیدار ہے پیار وچ کراؤنا جد رب نے دیدار ہے حق دی سچ دی لے کے گل حق دی سچ دی لے کے گل قرآن آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے مہمان آ گیا ہے وچھڑیاں پیاریاں نو دعاواں چوں بلانا نہیں ٹر کے پردے سنو مڑ کے گھر نو آنا نہیں دل دے غم تے اکھیاں نام دل دے غم تے اکھیاں نام دھیان آ گیا ہے رمضان آ گیا ہے قرآن آ گیا ہے رمضان آ گیا ہے قرآن آ گیا ہے ایماندار روزدار جنتاں نو جان گے ایماندار روزدار جنتاں نو جان گے پانی حوض تو جنانو آقا خود پلاڑ گے پانی حوض تو جنانو آقا خود پلاڑ گے بلوچ آقا کہن گے غلام آ گیا ہے مہمان آ گیا ہے رمضان آ گیا ہے اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریانو مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنایا پیارے بھائیوں میں مشکور ہاں شکر گزار ہاں دعا گو ہاں ممنون ہاں انہاں دوست احباب دا جنہاں نے آج دے پروگرام دا اور خصوصاً بھی روزہ تعلیم و تزکیہ پروگرام معاونین منتظمین محنت کرن آڑے کوشش کرن آڑے کاوش کرن آڑے توجہ کرن آڑے خصوصاً محترم ابرار سلفی صاحب اور میرے محترم بھائی میاں زید الحسن صاحب دیگر احباب اللہ صاحب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے یقیناً تسی احباب بھی بڑی محبت کر کے آئے ہو میں مسافر بندہ توڑے واسطے ترائے دعاواں کرانگا اللہ مرنا سب نے ہے جدو اسی مریے سنو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا سانو سب نو عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کوڑ حوض ہوئے گا جڑا ایک گھوٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی نصیباں تے مقدرانے کرماڑے لوگ ہون گے جنہاں نو سونے چاندی دے برتنش پانی پلایا جائے گا اللہ میں دعا کرنا سانو سب نو محبوب دے خوشبو والے بوکی جو پانی نصیب فرما پیارے بھائیو رمضان المبارک دا با برکت مہینہ رحمت آڑا مغفرت آڑا اور بخشش آڑا بڑا عظیم اور بڑا محترم مہینہ ہے
نیکیاں دا سیزن ہے، ہر کام دا اور ہر کاروبار دا سیزن ہوندہ ہے، اور رمضان المبارک نیکیاں دا سیزن ہے۔ مثال دے طور تے جدو زیادہ شادیاں دا جس موسم اور جس مہینے زیادہ شادیاں ہوندیاں برتنا تے کپڑیاں دا زیادہ سیزن ہوندہ ہے، اور جدو ایک کلاس دا رزلٹ آ کے بچیاں نمی کلاس انٹری کرنی ہوئے تے او دو بک ڈپو دا سیزن ہوندہ ہے۔ لیکن جدو کاروبار دا سیزن آوے تے بندہ شٹر بند کر کے تے گھر آرام کردہ رہے، ایمان نال دسو سارے مل کے بولو اس بندے نو کوئی سمجھدار آکھے گا؟ نہیں۔ یہ نیکیاں دا سیزن ہے، 11 مہینے آرام ہی کرنا ہے، 11 مہینے سونا ہے۔ میں اج بڑیاں پیاریاں نیکیاں لے کے آیا، بڑی توجہ دے نال بڑی انہماک دے نال تسی ماشاءاللہ بانا ہے۔ نیکیاں بڑے انمول اور بڑے پیارے عمل لے کے آیا۔ موضوع میرا یہ ہے کہ ایک دن میں کروڑوں نیکیاں کمائیں اور کروڑوں گناہ معاف فرمائیں۔ سبحان اللہ، ایک بار سنا۔ پیارے بھائیو، اس دے حوالے دے نال چند گزارشات ہون گیاں۔ دعا کرو کہ اللہ میں نو حق پاک سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سن کے سنا کے سانو سب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ تسی محبت نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھوں۔ وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أعدت للمتقين۔ قرآن پاک دے کرم مقام آیا، ان اللہ یحب المحسنین۔ میرا سونا اللہ فرما رہے ہیں قرآن مجید دے اندر، اس کلام دے اندر میرا اللہ فرما رہے ہیں کہ جڑا بندہ نیکیاں کر دے، چنگے اعمال کر دے، چنگے کام کر دے، میں اللہ ان دے نال پیار کرنا، میں اللہ ان دے نال محبت کرنا، میں اللہ اس بندے نو پسند کرنا۔ ان اللہ یحب المحسنین۔ ایک چھوٹی جی مثال دے کے گلنو اگے ٹورا، آج نوجوان بڑا مہنگا فون لیں دے، جناب کسی اچھی جگہ تے کھڑے ہو کے اپنی ایک خوبصورت پکچر تے تصویر بنا دے، اس تصویر نو ایڈیٹنگ وغیرہ کر کے سجا کے بڑا کے سوار کے اپنی جناب فیس بک تے شیئر کر دیں دے، تے فیس بک تے لوگوں نو لائک تے کمنٹ کر دینے، لوگوں دی تصویر نو پسند کر دینے۔ بندہ بڑا راضی ہوتا ہے کہ میں نو لوگ بڑے پسند کر دینے تے لوگوں نو کمنٹ کر دینے، تے جیوں دی تصویر تے علاقے دے ایم پی دا یا ایم این اے دا یا چیئرمین صاحب دا یا نمبردار صاحب دا کمنٹ آ جاوے، ان دا سکرین شاٹ لے لے گا کہ میں نو نمبردار صاحب نے لائک کیتا ہے، میں نو ایم این اے صاحب نے لائک کیتا ہے، میں نو ایم پی اے صاحب نے لائک کیتا ہے۔ او یارو انہاں بندیاں دی شان تے مقام تے عظمت کیا ہوئے گی جنہاں نو رب ذل جلال لائک کردہ ہوئے گا، جنہاں نو اللہ پاک پسند کردہ ہوئے گا۔ اللہ شہن شامہ دا شہن شاہ ہے، اللہ انہاں بندیاں نو پسند کردہ ہے، اللہ نیکی کرنالیاں نو پسند کردہ ہے۔ رمضان دا مہینہ آ گیا ہے، زیادہ تو زیادہ نیکیاں کماڑیاں نے، زیادہ تو زیادہ چنگے کام کرنے نے،
آمڑ جناب کا تیرے سامنے روایت رکھ دیوا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے اے انس کون ہے جن نے 10 سال میرے سونے نبی محمد پاک نے تابعداری دے خدمت کی ہے ہاں میرے نبی پاک دا فرمان ہے جڑا بندہ السلام علیکم آدھائے اللہ اس بندے تے 10 نیکیاں نو عطا فرماندا ہے جڑا السلام علیکم ورحمت اللہ آدھائے اللہ انہوں بھی نیکیاں عطا فرماندا ہے جڑا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ آدھائے اللہ اس بندے نو تری نیکیاں عطا فرماندا ہے ہن تیرے ذہن جو سوال آئے گا بلوچ صاحب اسی بزنس مین بندے ہیں اسی کاروباری بندے ہیں شیخ پورا کاروبار دے لحاظ نال بڑا بڑا شہر ہے 10 نیکیاں پیا ملدیاں نے یا 20 نیکیاں یا 3 نیکیاں ملدیاں پیاں نے سانو زیادہ نیکیاں دی دسو یارو اگر ایک نیکی دی لوڑ پہ گئی میدان معاشر دے اندر بندہ ماں کڑ جائے گا ماں نہیں دے گی بندہ باپ کڑ جائے گا باپ نہیں دے گا بندہ بیوی کڑ جائے گا بیوی نہیں دے گی بندہ اولاد کڑ جائے گا اولاد نہیں دے گی موڑ پتہ لگے گا کہ نیکیاں دی کنی قدروں قیمت ہے میرے نبی نے صحاب نے جدو حدیث سنی ہے بازار چلے جاندے آن کوئی کام کار نہیں ہے بازار سمجھتے جاندے نے کہ اگر بازار جاواں گے اسی لوگاں نو سلام بلاواں گے اللہ ساڑیاں نیکیاں اضافہ فرما دے گا آمڑ سونے نبی دا تینو ایک اور فرمان سنا دیوا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ اے روایت بیان کریں دن میرے سونے نبی محمد پاک دا فرمان ہے جیڑا بندہ ایک واری میری ذات تے درود پڑھے گا اللہ اس بندے تے 10 رحمتاں دا نزول کرے گا اے تئی بس نہیں ہے جیڑا ایک واری نبی دی ذات تے درود پڑھے گا اللہ اس بندے تے 10 گناہ معاف فرمائے گا اے تئی بس نہیں ہے جیڑا ایک واری نبی دی ذات تے درود پڑھے گا اللہ اس بندے دے 10 درجات بلند کرے گا او یارو رحمت بھی بڑی وڈی گل ہے او یارو رحمت بھی بڑی وڈی چیز ہے میرے سونے نبی محمد پاک یارے جو تشریف فرمانے تے آدھنے سیابا کوئی بندہ بھی اللہ دے رحمت اللہ و جنت جو نہیں جائے گا تے سیابا سوال کر دینے اے سونے نبی جی تھوڑا جا مسکرا کے محبت نال بیٹھو تھوڑا جا مسکرا کے ہاں محبت نال بیٹھو بڑیاں میٹھیاں تے سونیاں گلاں کرنیاں صحابہ کرام آندے نے سونے نبی جی تسی بھی انہاں بندیاں جو شامل ہو جڑے اللہ دے رحمت اللہ و جنت سے نہیں جان گے فرمایا صحابہ میں بھی شامل ہاں جڑے اللہ دے رحمت اللہ و جنت سے نہیں جائے گا یارو گناہاں دی معافی بھی بڑی وڈی گل ہے تے درجات دی بلندی بھی بڑی وڈی گل ہے 10 درجے بلند کردا ہے اے جڑا ساڈا درجہ ہے 12 فٹ یا 15 فٹ دا ہوندا ہے لیکن جڑا جنتی درجہ ہونا ہے ایک درجہ زمین تو آسمان جتنا ہے ایک درجہ زمین تو آسمان جتنا ہے سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آدھنے ساڈے کولوں سونے نبی پاک تشریف لے کے آئے نے تے میرے نبی دا چہرہ خوشی دے نال دھمکدا پیا ہے چمکدا پیا ہے مسکرا رہے نے جدوں بندے نو خوشی ہوندی ہے تے بندے دا حسن نکھر جاندا ہے میرے نبی دا پیڑے بڑے وڈے اسی نال میرے نبی پیڑے بڑے جمیلان اللہ قرآن فرماندا ہے ارسلناک شاہدا ومبشرا ونذیرا
وسراجا منيرا ذکر آ گیا گل آ گئی محبت دی بولی بولا جے مٹھڑی جی سبحان اللہ سناوے دا اللہ نے سونا اپنا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ سونا بنایا اللہ نے اپنا سونا محبوب انج سجایا نشرات پاک سینہ چہرہ سونا بنایا مازاغ اکھیاں کاجل واللے زلف سے آئی جگ تو کفر مٹاوے آیا جگ دا ماہی اندے چہرے دی جھلک تو کئیان فیض پایا نشرات پاک سینہ چہرہ سونا بنایا نشرات پاک سینہ چہرہ سونا بنایا ورفعنا لکا ذکرک رب نے عطایا شان رب دا بیان سنا دی محبوب دی زبان اند کہنتے کمر نو رب توڑ کے وکھایا نشرات پاک سینہ چہرہ سونا بنایا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا سیدنا ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آدھنے سوڑی وجہ چڑا توڑا چمکدا تے دھمکدا پہ ہاں میرے ماں باپ قربان ہو جاونا خیر ہے کس وجہ تم مسکرا رہے ہو تے میرے نبی آدھنے اے طلحہ میرے کوڑ ہونے جبرائیل علیہ السلام آئے نے آدھنے سوڑے ہو ایک گالہ تو انہوں راضی نہیں کر دی ایک گالہ بھلا خوش تو انہوں نہیں کر دی بھلا اس گالہ تے خوش نہیں ہو دے ہو کہ میں نو ہونے رب نے بھیجے آئے جڑا بندہ میرے سوڑے دی ذات ایک واری درود پڑے گا اللہ اس بندے تے 10 رحمتاں دا نزول کرے گا تے جڑا ایک واری سلام پڑے گا اللہ اس بندے تے 10 واری سلام بھیجے گا یارو گل بڑی کمال ہے گل بڑی محبت ہے گل بڑی پیار آڑی جناب کوئی بندہ نواز شریف نو لائک کردائے کوئی بندہ عمران خان نو پسند کردائے یا جندہ بھی وڈیرا بندہ کوئی محبوب ہوئے دے جنہوں لائک تے پسند کردہ ہوئے تے عمران خان دے سامنے بیٹھا ہوئے ایک واری انہوں آکے عمران خان صاحب میری گل سنے آجے وہ کو 10 واری آکھے جی حکم فرماؤ وہ 10 واری آکھے جی تابعدار وہ 10 واری آکھے جی میں نو گل کرو تے بندہ کیڑا راضی ہوئے گا میں نو 10 واری ایک گل داری پلائی میں نو 10 واری کیتا ہے جڑا نواز شریف نو پسند کردہ ہوئے انہوں کال کرے یا سامنے بیٹھا ہوئے ایک واری انہوں مخاطب کرے تے نواز شریف کو 10 واری
آکھے ہاں ہاں حکم فرماؤ تابعدار تے 10 واری دے پلائی کرے تے بندہ اوکھے ڈاکھے گا میں بڑی عزت آنا تے جندے تے رب 10 رحمتاں دا نزول کردہ پہ تے 10 سلامتیاں دا نزول کردہ پہ جنت جو سلامتی ہوئے گی رحمت علاوہ جنت جو داخلہ نہیں ہوئے گا تے جیڑا بندہ ایک واری نبی دی ذات تے درود پڑھدا ہے اللہ 10 رحمتاں دا نزول فرما دیندا ہے سبحان اللہ پڑھو ایک اور روایت سناواں سبحان اللہ ہائے ہائے آمڑ تینو ایک اور روایت سنا دیوا میرے سونے نبی محمد پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے آج نبی دے فرمان سنانے نے نبی دیا گلہ سنانے آنے اہل حدیث کے 2 اصول اطیع اللہ و اطیع الرسول یا رب دا قرآن ہوئے گا یا نبی دا فرمان ہوئے گا تعلیم و تزکیہ پروگرام دے اندر تشریف لے کے آنا رہے ہو میاں زہد صاحب عمران سلفی صاحب سیف اللہ بٹی صاحب انہاں دی محبت پیار لے کے آنا باڑو آ نبی دا تینو ایک اور فرمان سنا دیوا او پھول تیری جوڑیاں جپا دیوا جڑے سونے نبی محمد کریم دی زبانی چو نکڑے نے او ہیرے جواہرات نالو قیمتیاں گلہ دس دیوا جڑے میرے نبی نے امت نو عطا فرمایا میرے رب نے ایک بڑی پیاری میرے واسطے گل کی دی ہے کہ سونے نبی جی اگر تیرا امتی نیکی دا ارادہ کرے گا ان دے نام اعمال وچ میں ایک نیکی لکھ چھڈاں گا بھاویں نہیں کیتی ہے اگر جناب نے نیکی دا ارادہ کیتا تے نیکی کر نہیں ہے اللہ اس بندے نو ایک نیکی دا ثواب 10 دا عطا فرمائے گا اگلی روایت 10 تو بعد 70 دا ثواب عطا فرمائے گا 70 تو اگلی گل ہے 700 تے اس تو میں زیادہ نیکیاں دا ثواب عطا فرمائے گا مثال دے طور تے بندہ ایک نیکی کرے گا اللہ 10 70 یا 700 گنے تک ان دا ثواب پہنچا دے گا ایتھے بس نہیں ہے فرمایا اگر سونے نبی محمد پاک دا امتی گناہ دا ارادہ کرے گا لیکن گناہ نہیں کرے گا اللہ اس بندے دینا میں مالج ایک نیکی لکھ دے گا تے جس بندے تو گناہ ہو گیا غلطی ہو گئی کمی بیشی ہو گئی اللہ اس بندے دینا میں مال صرف ایک گناہ لکھے گا مڑ جدو توبہ کر لے گا اللہ دے در تے آ جائے گا اللہ دے در تے جھک جائے گا اللہ اوی گناہ معاف فرما دے گا آمڑ سونے نبی دا تینو ایک اور فرمان سنا دے ماں میرے نبی جناب فرمان دینے اے میرے صحابہ اس گل تو تسی آجزو کہ 1 منٹ تے چند منٹاں دے اندر 1000 نیکی کما سکو 1000 گناہ معاف فرما سکو تے فرمایا کیوں نہیں سونے ہو دسو اسی تا نیکیاں کرنا دا ذوق رکھنے آئے اسی نیکیاں کرنا دا شوق رکھنے آئے فرمایا یارو جڑا بندہ 100 مرتبہ سبحان اللہ پڑھ لے گا اللہ اس بندے نو 1000 نیکیاں عطا فرمائے گا تے 1000 گناہ معاف فرما دے گا 1000 نیکیاں عطا فرمائے گا 1000 گناہ معاف فرمائے گا میں آکھیا رمضان دا مہینہ ہے اے دا گل ہر کوئی کردے کہ نیکیاں کماؤ لیکن میں شیخوں پریاں واسطے نیکیاں لے کے جاواں کہ محنت کم کرو لیکن مزدوری زیادہ ملے بڑی توجہ تے بڑے انہمات دی ضرورت ہے آمر سونے نبی دتے نو اگلا فرمان سنا دیوا میرے محمد پاک نے فرمایا جڑا بندہ سورت کافرون دی تلاوت کرے گا سورت کافرون دی تلاوت کرے گا قل ایوہ الکافرون لا أعبد ما تعبدون ولا
ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لكم دينكم ولي دين. سبحان اللہ سنا سبحان اللہ محبت نال روے تے بڑی کمال دی اچھی سبحان اللہ سنا دے. ہاں ہاں گل بڑی کمال دی. میرے سونے نبی محمد پاک نے فرمایا جڑا بندہ سورت کافرون دی ایک باری تلاوت کرے گا میں آواز نال آرام دے نال پڑھی ہے تے 2 منٹ تے 1 منٹ بھی نہیں لگا. جڑا بندہ سورت کافرون دی تلاوت ایک باری کرے گا اللہ اس بندے نو 7.5 سپاریاں دا ثواب عطا فرما دے گا. 7.5 سپاریاں دا ثواب عطا فرمائے گا. بونس دی دنیا ہے ہاں ہاں کاروباری دنیا ہے ہاں ہاں آدیا میں اوتھے انویسٹ کرا جتھے منافع زیادہ ہوئے کاروبار اوتھے کرا جتھے منافع زیادہ ہوئے. اج نیکیاں نو ریٹ لگنا ہے اج نیکیاں دا سیزن آ گیا ہے. ایک باری تلاوت کرنی تے 7.5 سپاریاں دا ثواب ملے گا. 2 باری تلاوت کرے گا تے 15 سپاریاں دا ثواب ملے گا. اگر 4 باری اس سورت دی تلاوت فرما لے گا تے میرا اللہ میرا سونا اللہ پورے قرآن دا ثواب عطا فرما دے گا. پورے قرآن دا ثواب عطا فرمائے گا. لو تسی آکھو گے بلوچ صاحب اسی بڑے بیزی بندے ہیں اسی بڑے مصروف بندے ہیں سانو دنیا دے ہور بھی کام نے عام جناب تیرا ذوق تے تیرا شوق ہوئے سونے نبی دے کورتے نو فرمان سنا دیوا. میرے نبی نے فرمایا جڑا بندہ سورۃ اخلاص قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد جڑا بندہ ان دی ایک باری تلاوت کرے گا اللہ 10 سپاریاں دا ثواب عطا فرمائے گا. جڑا 2 باری تلاوت کرے گا اللہ 20 سپاریاں دا ثواب عطا فرمائے گا. تے جڑا 3 باری تلاوت کرے گا اللہ پورے قرآن دا ثواب عطا فرمائے گا. آخا یارو پورے قرآن دا ثواب ملدا پہ ایویں 2-3 منٹ لگنے نے ایویں 2-3 منٹ لگنے نے. اگر پورے قرآن دا ثواب ملے گا ایک نیکی نو 700 گنے تک ثواب ملنے ایک عید 700 نیکی دا ثواب ملنے. تے بھلا نیکیاں کنیاں بنیاں نیکیاں بنیاں 2 ارب 42 کروڑ 18 لاکھ تے 600 نیکی اللہ نہ میں مال لکھ دے گا. میرا او میرا موضوع بھی یہ ہے ایک دن میں کروڑوں نیکیاں کمائے ایتا کروڑا تمہیں گل لگی پئی ہے 2 ارب 42 کروڑ تے 16 لاکھ تے 600 نیکی دا ثواب میرا اللہ تا فرما رہے. او یارو پڑھو تا صحیح کریم آؤ تا صحیح تلاوت کرو تا صحیح. او میں تا اللہ دی داستان پڑھی ہے جڑے تا 3 دنہ دے اندر قرآن مکمل کرنا لے تو قل هو اللہ دمی نہیں پڑھنا ہے. نبی دا یار آیا عبداللہ بن عمر بن عاص آیا آنا سونے نبی جی میں نو قرآن پڑھن دا بڑا ذوق ہے میں نو قرآن پڑھن دا بڑا شوق ہے. فرمایا یار ایک مہینے جو قرآن مکمل کر لیا کر. آدھنے اللہ نے حورتا کہہ دیتی ہے فرمایا چلو 15 دن مکمل کر لیا کر. آدھنے اللہ نے تاکہ دور دیتی ہے فرمایا چلو 17 دن مکمل کر لیا کر. آدھنے اللہ نے طاقت ہور دیتی ہے فرمایا 3 دن مکمل کر لیا کر. آنے سنیو اللہ نے طاقت ہور دیتی ہے اللہ نے ہمت ہور دیتی ہے میں 3 دن تو یہ پہلے قرآن مکمل کر سکنا. سونیا میں نو قرآن پڑھن دا بڑا ذوق ہے میں نو قرآن پڑھن دا بڑا شوق ہے. فرمایا یارا نا
میری شریعت جائز نہیں ہے کہ 3 دنوں تو پہلے بندہ قرآن مکمل کرے یارو 3 دن بھی بڑی وڈی گل نے آج کل ہو اللہ نہیں پڑھنا جڑے ایک باری پڑھیا 10 سپاریاں دا ثواب ملدا ہے تے ایک دن وچ 10 سپاریاں دی تلاوت کردے نے یارو ایویں تے انسان انہاں دے وچ معاملات ہن تواڈے دل وچ ایک گل آئے گی بلوچ صاحب او تا صحابیاں رسول نے انہاں ڈائریکٹ نبی دی زیارت کیتی ہے انہاں ڈائریکٹ نبی دا دیدار کیتا ہے تا ایڈے اونچے ایمان والے نے تا ایڈے اونچے نیکیاں کرن والے نے تا وڈے وڈے اعمال کرن والے نے آ مڑ تیری توجہ جو ایک اللہ دے بندے نال ملاقات کراواں جنہاں دا نام شیخ الاسلام امام ابن تیمیہ ہے ہاں توجہ نال بھویں تے تینوں قرآن پڑھن دا ذوق پیدا ہو جائے گا بڑی باری اللہ دے واسطے تے قرآن دے واسطے جیل کٹی ہے جدو آخری مرتبہ جیل چ گئے نے تے 80 مرتبہ قرآن مکمل کیتا ہے جیل چ رہ گئے 80 مرتبہ قرآن مکمل کیتا ہے جدو 81 باری قرآن شروع کیتا ہے ایسے تے پہنچے نے مقادی صدق عند ملیک مقتدر جدو ایسے تے پہنچنے تے رو رب نو پرواز کر گئی ہے شیخ الاسلام امام ابن تیمیہ اللہ نو پیارے ہو گئے نے انا للہ و انا الیہ راجعون او یارو گناہ کر دیا بھی موت آ جانی ہے نیکیاں کر دیا بھی موت آ جانی ہے سوشل میڈیا دا زمانہ ہے سوشل میڈیا دا دور ہے او ویکھیا ہوئے گا فیس بک یا یوٹیوب تے جوان ڈانس کردہ پہ تے موت آ گئی ہے عورت ڈانس کردی پہ تے موت آ گئی ہے شراب پیندے نو موت آ گئی ہے او یارو گناہ کردیاں بھی موت آ جانی ہے تے کیسی لذت والی موت ہوئے گی کیسی عظیم موت آئے گی اگر اللہ دے کلام پڑھ دیا موت آ جاوے اللہ دے کلام پڑھ دیا موت آوے اللہ پوچھے بندیا کی لے کے آئے آکھیں اللہ اور تا کوئی شے نہیں لے کے آیا تیرا کلام پڑھ دیا تیرے کول آ گیا ہائے ہائے جیڑا زندگی دے معمول دے مطابق روزمرہ زندگی چ بندہ کام کردا ہے نا مردے دم بھی وہ کام ان دی زبان تے ہوندا ہے چھوٹا جا تانوں ایک واقعہ سناواں تاکہ سمجھ آئے الریاض شہر دے کے واقعہ الریاض شہر دے کے واقعہ جناب کا گڈی چلاوا نالا ڈرائیور تے نال گڈی چلا رہے اون دے نال شیخ صاحب تشریف فرمانے شیخ الحدیث صاحب تشریف فرمانے بندہ نال گڈی ڈرائیو کردا پیا نال کار چلاندا پیا تے نال پڑھدا پیا اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اے درود ورد ترنے دی زبان تے شیخ صاحب بڑے متاثر ہوئے نے اے ڈرائیور بندے تے درود پاک دا ورد کردا پہ آئے کھی گالے آندے نے شیخ صاحب سوال کر دینے اے بھائی جان اجا خیر درود پاک دا ورد کر دے پیو ماشاءاللہ بڑے نیک انسان ہو کس وجہ دے نال اے ورد تسی رکھے کوئی اندہ بینیفٹ یا کوئی تانوں گل ملی ہے فرمایا شیخ صاحب اگر سوال کر لیا نے تے جواب سنیا ہے ہاں تسی بھی جواب سننا ہے بڑی توجہ دنال سننا ہے سہری کیتی ہے کوئی نیندوں گا رہی ہے لیکن اس گل تے توجہ کر لو ایک گل کر کے میں ممبر تے کرسی تو نیچیاں جاواں میرے آمن دا مل پہ جائے گا تواڈے بیٹھن دا مل پہ جائے گا تواڈے آمن دا مل پہ جائے گا بھائیاں دے انتظام دا مل پہ جائے گا بڑی توجہ دنال گل سننی ہے آندا شیخ صاحب میرا بڑا پیرا پوری زندگی لوڈنگ دا کم کردا رہا ہے ٹرک تو بوریاں لاندا تے لوڈ کردا جدوں دی زندگی دے آخری ایام آئے نے جدوں زندگی دا آخری ٹائم آیا تے ان دی زبان تے او لفظ نے 1 2 3 4 5 جویں بوریاں لوڈ کردا او ان دی زبان تے الفاظ نے تے میں اودن دا تصور کر لے کیوں نہ ہوئے میں درود زندگی جو پڑھا جدوں رب نال ملاقات ہوئے تے میری زبان تے درود دا ورد ہوئے
نیک کم کرو چنگے کم کرو موت آ جانی ہے ہاں ہاں تانو اگلی گل بھی سناوا یحییٰ بن معاذ رحمہ اللہ تعالی بندے نے سوال کیتا توڑے دل دی تمنا کی ہے توڑے دل دی خواہش تے آرزو کی ہے فرمایا میرا دل کرن دے سونا مکان ہوئے تے سونا قرآن ہوئے سونا مکان ہوئے تے سونا قرآن ہوئے قرآن پڑھ دیا میں اللہ نو پیارا ہو جاواں قرآن دی تلاوت کر دیا میری روح رب نو پرواز کر جاوے او یارو پڑھیا کرو زیادہ تو زیادہ پڑھیا کرو ابو بکر بن ابن ابی شیبہ زندگی دا آخری وقت آ گیا ہے ایک بیٹے تے ناڑ رو رہے دیوار دے ناڑ ٹیک لاگے تے باپ دے بیٹا کیوں روندا پے آندے اے ابو جی ماں پاڑے فوت ہو گئی ہے میں کلا پیرا میرے سردہ اور سہارا کنڈ بازو نہیں ہے ابو جی دنیا تے بڑا بڑا سہارا باپ داؤں دے اج بابی اللہ نو پیارا ہو جانا ہے ابا جی میں نو اے دس دے ہو میں تھوڑے جامن تو بعد کی میں زندگی گزاراں گا باپ دے بیٹا اگر میرے نال پیار کرنے اگر میرے نال محبت کرنے تے میری محبتاں دے مل موڑ دے میری محبتاں دے مل موڑ دے آدھے ابا جان حکم فرماؤ آدھے بیٹا جدن دا گھر میں بنایا ہے اس گھر چ میں ایک باری بھی گناہ کیتا نہیں ہے آدھے موجی انشاءاللہ میں کوشش کراں گا میں گناہ نہ کراں لیکن میں نو اے تا دس دیو توڑے جان تو بعد جدائی دا غم کی میں برداشت کراں گا تے باپ آدھے اے میرے بیٹا ستون ویندہ پہ توجہ کری اے ستون ویندہ پہ اس ستون دے نال ٹیک لا کے میں 18,000 مرتبہ قرآن مکمل کیتا ہے کنی مرتبہ 18 پتہ ہے کننا ہوندہ 18,000 ہائے ہائے اسی دا شاید 1800 واری بھی نہیں پڑھیا ہوئے گا اسی دا شاید 1500 واری بھی نہیں پڑھیا ہوئے گا اسی دا شاید 1000 واری بھی نہیں پڑھیا ہوئے گا اسی دا شاید 500 واری بھی نہیں پڑھیا ہوئے گا اور روڑے دے گلتیاں دے سما دے سیکھڑیاں دی تعداد چھڑو سال گزر گیا شاید اسی تا رمضان جوی قرآن نہ کھولے ہوئے تاں تا زوال پذیر ہوئے پہیا ہے تاں ہی تا برکتہ مکھیاں پہیاں بیماریاں ڈیرے ڈالی کھریاں پڑھ قرآن شفا ملے گی پڑھ قرآن ہدایت ملے گی خود پڑھدا نہیں ہے تے اولاد مڑ قرآن دی تلاوت کی میں کرے خود موبائل چلانا ہے اولاد آندہ ہے میرا نکا جا پوترہ تے موبائل تو علاوہ کھڑوندہ نہیں ہے خود جو موبائل ہے اولاد والدینو ایڈیل بنا دی نمونہ تے کاپی بنا دی ہے اگر قرآن کھول لیا تے اولاد بھی قرآن کھول لے آئی میری چھوٹی جی بیٹی 2.5 سال دی ہاں تو انو نصیحت واسطے گل کردہ پیا میں قرآن دی جدو تلاوت کرنا تے کوڑ آکے جی میں ہوڑی ہوڑی پڑھنا اومے پڑھنا تے ہلنا شروع کر دین دیئے ایڈیل تے نمونہ اگر اولاد نو قرآن دا ورت تلاوت کرائیں گا دنیا تے بھی عزت اولاد بھی پائے گی خود بھی پائے گا تے کل جدو قیامت دا دن ہوئے گا اللہ عزت دا تاج عطا فرمائے گا ایسا تاج عطا فرمائے گا جن دی چمک سورج تے چاند نالوں بھی زیادہ ہوئے اگر مٹھی جی سبحان اللہ پڑھیں تے محبت دی بولی بول نہ جاما پڑھو کہ ایک باری ہاتھ چاہ کے سبحان اللہ ماشاءاللہ تو سی ابو جی نو سن دے ہوتے تو پوتر نو بھی سن لو سبحان اللہ سنا دے ہو کہ باری کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن کو پڑھ دا جا کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن کو پڑھ دا جا کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن کو پڑھ دا جا جنت والیاں سونیاں منزل چڑھ دا جا
جنت والیاں سونیاں منزلاں چڑھدا جا بخشش دا تاج پوانا ہے بخشش دا تاج پوانا ہے اللہ حافظنو فرمانا ہے اللہ حافظنو فرمانا ہے آج میرا بندہ ہر تیری پوری آس ہوسی آج میرا بندہ ہر تیری پوری آس ہوسی تیرا مقام آج جتھے والناس ہوسی تیرا مقام آج جتھے والناس ہوسی کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن کو پڑھدا جا جی میں چاند رب رحمان تیرا جی میں چاند رب رحمان تیرا تو ماں ترتیب قرآن سنا تو ماں ترتیب قرآن سنا آج انج پڑھ جی میں دنیا تے تو پڑھدا ہے آج انج پڑھ جی میں دنیا تے تو پڑھدا ہے میرے کلام نو چومدا ہے نال پڑھدا ہے کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن کو پڑھدا جا بہت خوش قسمت انسان ہو سی جن سینے وچ قرآن ہو سی بہت خوش قسمت انسان ہو سی جن سینے وچ قرآن ہو سی رحمت والے میرے نبی فرمایا ہے سب تو بہتر جائے قرآن پڑھایا ہے کرم کرے سی اللہ فرمے سی آج قرآن کو پڑھدا جا جملہ بڑے پیار تے بڑی محبت آڑا ہے صدیق عمر عثمان کڑو صدیق عمر عثمان کلو علی شاہ مردان کلو علی شاہ مردان کلو جیڑا ایمان جہیتا گلہ کار ایمان دیا ایمان جہیتا گلہ کار ایمان دیا ایمان جہیتا گلہ ہاتھ اٹھ جامنا آخری جملے دے ایمان جہیتا گلہ کار ایمان دیا صحابہ کلو پوچھ لذتا قرآن دیا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین سونے نبی دا تینوں ایک اور فرمان سنا دیوا بڑا اللہ دے بڑا عظیم فرمان میرے سونے نبی محمد پاک دی پپو جان ہانی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نال بڑا پیار کر دینے تے میرے نبی بھی انہاں نال بڑا پیار کر دینے حدیث بڑی کمال دی بزرگ ذرا تسی بڑی توجہ کرنی ہے تواڈے واسطے جناب گولڈن آفر تے بڑی قیمتی آفر ہے ہاں ہم جانا دیا نے سونے نبی جی اے اللہ دے نبی جی میں بزرگ ہو گیا کمزور ہو گیا ہاں ضعیف ہو گیا نحیف ہو گیا میرے کھڑ زیادہ میرے تاڑے کام نہیں ہوندے زیادہ لمیاں عبادتہ دے لمیاں نیکیاں نہیں ہوندیا سونے ہو کوئی آسان جا کم دس دے ہو کہ محنت تھوڑی کرا لیکن ثواب صحیح میں زیادہ مل جاوے تے میرے نبی نے فرمایا او پپو جان 100 مرتبہ سبحان اللہ پڑھنا تیرا
کم ہے اسماعیل علیہ السلام دے لڑی جو اللہ 100 غلام آزاد کرن دا ثواب عطا فرما دے گا 100 غلام آزاد کرن دا اللہ ثواب عطا فرمائے گا جیڑا کسے دا ہاتھ آزاد کرے گا اللہ جہنم تو ہاتھ آزاد کرے گا جیڑا پیر آزاد کرے گا اللہ جہنم تو پیر آزاد کرے گا جیڑا آنکھ آزاد کرے گا اللہ جہنم تو آنکھ آزاد کرے گا تے جیڑا بندہ پورا غلام آزاد کرے گا تے مڑ اسماعیل علیہ السلام دے لڑی چو آزاد کرے گا کیسا مکان تے کیسا ٹور ہوئے گا فرمایا سونیو ہور دس دیو مینو ہور زوگے یہ تا بڑا سوکا کام ہے ساڑھے ورگے نہیں آن بس بہت ہو گیا بس نہیں کافی ہے آج نے سونیو ہور دس دیو میرے نبی نے فرمایا ایک وری سبحان اللہ سنا تینو حدیث سناوا اچھی سبحان اللہ سنا دے میرے نبی نے فرمایا او پپو جان الحمدللہ 100 مرتبہ پڑھنا تیرا کم ہے ایویں ہی ہے جی میں 100 گھوڑا تیار کر کے اللہ دی راہ تے وقف فرما دیتا ہے 100 گھوڑا اللہ دی راہ تے وقف فرما دیتا ہے ایک موٹی جی گل کرنے ہے چلو 1 لاکھ روپیہ حالانکہ لاکھ دا گھوڑا نہیں ہے 1 لاکھ روپیہ ریٹ لا لینے 100 گھوڑے دی قیمت 1 کروڑ روپیہ بنیا ایویں ہی ہے پیسے نہیں لگے دولت نہیں لگی اللہ 1 کروڑ روپیہ صدقے دا بھی ثواب عطا فرما دے گا تے ذکر الہی دا بھی ثواب عطا فرما دے گا میرا موضوع بھی ہے ایک دن میں کروڑوں نیکیاں کمائے آمن جناب پپو جانا دیا نے سونے ہور دز دیو فرمایا اللہ اکبر 100 مرتبہ پڑھنا تیرا کم ہے ایویں جی میں 100 گھوڑا اللہ دے رات وقف فرما دیتا ہے اندی بھی قیمت آج تو 8 سال بیڑے ابا جی دا دل کھتا تے قربانی تے اٹھ کریے اٹھاڑے گزرے تے ریٹ پوچھیا کہ ماڑا جیا اٹھے انہاں آنکھیں دا 2.5 لاکھ روپیہ چنگی اٹھ دی قیمت اس نالوں بھی زیادہ ہوندی ہے چلو 2 لاکھ روپیہ لال بھی ہے ایک موٹا جائی صاحب ہے 100 گھوڑے دی قیمت 2 کروڑ روپیہ بنی ایویں ہے جویں 2 کروڑ روپیہ اللہ دی رات سخاوت کر دیتی ہے ذکر الہی دا بھی ثواب ملے گا تے اللہ تیرے درجات میں بلند فرما دے گا پپو جانا دیا نے سونیو ہور دس دیو فرمایا لا الہ الا اللہ پڑھنا تیرا کم ہے اللہ زمین و اسمان دا خلا نیکیاں نال بھر دے گا مانگے سودا کے سستا ہے ہائے ہائے ایک دن میں کروڑوں نیکیاں کمائیں لا الہ الا اللہ ورد بڑے سوکھے سبحان اللہ بالتے بابے نمی آمدہ ہے اگر موٹی زبان آمدہ ہے میرے ذہن چ گل نہیں باندھی سبحان اللہ الحمدللہ اللہ اکبر لا الہ الا اللہ بڑے سوکھے کام نے لا الہ الا اللہ 100 مرتبہ پڑھے گا زمین و اسمان دا خلا اللہ نیکیاں نال بھر چھڑے گا پڑھنا انشاءاللہ جدو نیکیاں ساتھ جدو نیکیاں ہون گیاں کہ کل ترازوے تولیاں جان گیا تو نیکیاں ہی نیکیاں ہون گیاں اللہ نے آکھیں گا اللہ میں تا گنہگار بندہ نیکیاں فرمایا کر کے جو آیا ہے طالب علم میں حفیظ بلوچ آیا سی محبت نال سندا رہے ہیں ریکارڈ کر لو لکھ لو ذہن نشین کر لو اے عمل کرو گے اللہ جنت دا حقدار تے کیڑی جنت میٹھے بول بول نہ جاواں جو سبحان اللہ سناویں دا اوے جنتی محال دی مثال کوئی نہ جنت تے بڑا سوال کوئی نہ اوے جنت دا ذکر آیا سبحان اللہ دا سنا دیو مسکرا کے سنا دیو اوے جنتی محال دی مثال کوئی نہ جنت تے بڑا سوال کوئی نہ جنتی محال دی مثال کوئی نہ جنت تے بڑا سوال کوئی نہ جنت نور رب نے سجایا ہے بڑا تذکرہ قرآن وچ آیا ہے بڑا او تجھے ہیر موتی لال کوئی نہ جنت تے بڑا
کوئی نہ جنت تے آوڑ دا وال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ ہوا وچ اڈن والے گھوڑے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے موتیاں دے بنے ہوئے خیمے ہونے نے ایڈا ہو سی دنیا تے خوشحال کوئی نہ جنت تے آوڑ دا وال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آوڑ دا وال کوئی نہ رب دی قسم حور سونی ہوئے گی گڑے وچوں دسے گا جو پانی پیوے گی گڑے وچوں دسے گا جو پانی پیوے گی ایڈا سونا تے پاکیزہ سنگی ساتھ کوئی نہ جنت تے آوڑ زوال کوئی نہ رقم آ رہی ہے سمجھ بھی آ رہی ہے کہ کوئی نہ جنتی محال دی مثال کوئی نہ جنت تے آوڑ دوال کوئی نہ جنتی محال دی مثال کوئی نہ جنت تے آوڑ دوال کوئی نہ آخری جنتی دا اڈا ہوئے گا جیڑا آخری جنتی دا اڈا ہوئے گا اس دنیا تو 10 گنا بڑا ہوئے گا اس دنیا تو 10 گنا بڑا ہوئے گا اسی دنیا تے ایڈا خوشحال کوئی نہ جنت تے آوڑ دوال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ جنت تے آوڑ دوال کوئی نہ جملہ بڑے پیار آڑا جملہ بڑی محبت بڑے ذوق آڑا ایک جمعہ بازار جنت ویچ لگے گا جت سونے رب دا دیدار لپے گا اللہ جڑا اچھی سبحان اللہ فرماوے ان دا دیدار فرما دے ایک جمعہ بازار جنت ویچ لگے گا جت سونے رب دا دیدار لپے گا جی میں چاننو تک نہ محال کوئی نہ جی میں چاننو تک نہ محال کوئی نہ جنتی ماحول دی مثال کوئی نہ اللہ کو دعا ہے جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے آخر